مارکا آج کوئی تقریباً وگھیا جتلا کاٹھا میں کچھ رہنا مارنے پوگن تو والا رکشے تے لڑینن والا گھر نہیں ونن دے دے پو آدھ وگا اے آدھ وگا اتھاں او سفیتے دے پرو دے دے پو والا ہن کو لڑینن رکشے تے لاڈ کے والا گھر نہیں ونن گھر نہیں کے والا لہاونن والا رکھنن سمجھ نہیں ہندا سج لہن لائے بہت ساری لیٹ تھی گئے دے دے پو آدھ وگا اے وے اور اے آدھ وگا اے بائی وے دے دے پو تھوڑا جائیں تھے بچائن سے باقی اے دو مارن سے کچھ اے دو دے دے پو اے کترے گھٹ وگا تھیندے ہونے کاٹھا نہیں ونن والا ہن رکشے تے لوڈ کرنے ہیں والا اون دے بعد گھر والا چاوس اے دے دے پو اے آیا کھڑے وے رکشا تو ہن رکشے تے لڑین تو والا انو گھر نہیں ونے دے دے پو اے چاچا رکشا لا او ماشاءاللہ رکشا ہن تقریباً بھریج گئے ہونی کو گھر نہیں دوں وین کے کاٹھے سٹے نو اللہ اللہ خیر صلاح سیج ہن لاندا پہ مارکا اللہ خیر کرے